بندے آخیا ابو بکر صدیق نو کہ سارے جنگاں کٹھیاں نہ چھیڑو، روم نال بھی جنگ چھیڑ لی، منکرین زکات نال بھی جنگ چھیڑ لی، تے جھوٹے مدعیان نبوت نال بھی جنگ چھیڑ لئیے، کسی ایک پاسوں رک جائیے۔ لیکن صدیق فرما دے سر نہیں، ایبسلیوٹلی ناٹ، نو، میں رسول اللہ سرکار دی جگہ تے بیٹھا، حضور دا سجادہ نشینہ، میں کسے نو لڑ نہیں دیا۔ اصول عقل دائے بے جے دو دشمن سامنے ہونا تو ایک نہ لڑ لو، ایک نہ صلح کرو، ایک نہ لڑ لو، ایک نہ معاہدہ کر لو، جے تو ایک کلو ویلے ہوئے مر دوجے نال بھی لڑنا۔ واہ ابو بکر تیرے حوصلے تو صدقے جاواں۔ اس وقت دو سپر پاوراں سن دنیا ہے، رومن امپائر اور کرسچین امپائر۔ صدیاں دی جرنی سی نہ دی کہ صدیاں تو چلتے چلتے اتنے پہنچے، باقاعدہ افواج، باقاعدہ ملٹری فورسز اور باقاعدہ انہوں نے اپنا فوجی نظام۔ کہ ابو بکر صدیق دا کوئی فوجی نظام نہیں، ممبر تے کھلو گیا کھڑا ہے بھائی مجاہد نہ ہو تلواراں پھاڑ لو تے آ جاؤ چلی گئے۔ صحابہ نکل پین تے دو سپر پاوراں نال ابو بکر نے کٹھی جنگ چھیڑیے تے دوواں نال کٹھی چھیڑ کے فتح حاصل کیتی۔ زکات دے منکر بھی سدھے کیتے نے، جنہ جھوٹا دعویٰ نبوت کیتا سی انہاں دیاں بھی دوڑاں لائیاں نے، تے پھر دنیا دیاں دو سپر پاوراں نال کٹھی جنگ چھیڑ کے فتح بھی حاصل کیتی ہے۔ پاجی انہوں کہندے ابو بکر صدیق۔ ہاں جی اگر کسی نو سمجھ نہ آوے تے اے جے ابو بکر صدیق۔